ہارون رشید بادشاہ دی بیوی ملکہ زبیدہ تاریخ وچ بہت مشہور عورت ہے۔ گرامی قدر حضرات ایک دن دریائے دجلہ دی سیر کرنے واسطے نکلی۔ وقت مجذوب والی حضرت بہلول دنا رحمت اللہ تعالی علیہ دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا تے اپنے پیر تے ریت کٹھی کر کے تے چھوٹے چھوٹے گروندے پہ بنا دینے گھر۔ آج میں بچے مٹی یا ریت دا گھر نہیں بنا دے اپنے پاؤں دے اوپر، حضرت بہلول دنا بھی بنا دے۔ زبیدہ نے دیکھا کہ ولی کامل بیٹھا ہے تے قریب جا کے پوچھ رہی ہیں حضور کی پہ کر دیو؟ حضرت بہلول دنا فرمانے لگے جنت چکوٹھے پہ بنانا۔ ملکہ زبیدہ کہہ دی ہے کوئی ویچ دے بھی ہو؟ فرمایا گاہ کمیلے ویچ دینے ہیں۔ حضور کنے دا ویچ دے ہو؟ فرمایا کو 10 دینار دے وے تے ویچ دینے ہیں۔ ملکہ زبیدہ نے 10 دینار لے کے تے اپنی خادمہ کلو حضرت بہلول دنا نو پیش کی تے آپ نے وہ 10 دینار پکڑ کے تے دریائے دجلہ چ سٹ دیتے۔ علماء فرما دینے کہ اس طرف تو حضرت بہلول دنا 10 دینار دریا چ سٹ دینے تے دوسرے کنارے 2 یتیم بچے بیٹھے روزانہ مچھلیاں پکڑنا دینے تے مچھلیاں دے جدو لے کے تے گھر جاندے نے ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے وچو دینار نکل دینے بابا ادھر بیٹھ کے ادھر والے یتیمہ دے کھانے تے رزق دا انتمام پیا کر دے دیتے نا ملکہ زبیدہ نے تے حضرت بہلول دنا ایک گھروں دا ڈھا کے نا ایک گھرنوں تے فرمان لگے جا بی بی تیرا جنت چکوٹھا پکا ہو گیا ہے۔ زبیدہ خاتون جدو رات نو گھر واپس آئی تے اپنے خاص کمرے چ گئی نا تے ہارون رشید بادشاہ جدو آئے تے پوچھا جا ملکہ دن کیسا گزریا؟ آکھے دریائے دجلہ دی سیر کرن گئی سان تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ بیٹھے سان تے او مٹی دے گھروں دے پہ بنا دے سان تے میں پوچھا کنے دا بیچ دیو تے کی پہ کر دیو تے آکھے جنت چکوٹھے پہ بیچنا تے 10 دینار دا بیچنا۔ میں 10 دینار دیتے تے انہوں نے ایک گھروں دا ڈھا کے تے آکھے جا بی بی تیرا جنت چکوٹھا پکا ہو گیا تے ملکہ کہنے لگی بادشاہ آج میں جنت چکوٹھی خرید کے آئی ہاں۔ بادشاہ ہارون رشید کہنے لگا بی بی او تے درویش ہے تے مجذوب ولی ہے تے او جنت کوٹھے تے پہ بیچ دا سی پر تو تے 10 دینار ضائع کر کے آ گئی نا۔ ملکہ کہنے لگی بادشاہ اسی اتنے بڑے شہنشاہ تے بادشاہ میں 10 دینار نہ سانو کیڑا فرق پہ چلے آئے۔ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ ایک دن فضا چ بدل دا ٹکڑا اڑدا جا رہے تے بدل دے ٹکڑے نو کہنے لگا اے بدل دے ٹکڑے تیرا جتھے دل کر دے جا کے بس پر تیرا خراج تے تیرا ٹیکس بغداد چ میرے تک واپس آوے گا۔ یعنی اتنی بڑی بادشاہی کے بدل دے ٹکڑے نو کہنے لگا تو جا کے جتھے بھی برسیں گا تیری بارش نہ جڑی فصل پیدا ہوئے گی اس فصل دا ٹیکس میرے تک بغداد چاہے گا۔ اتنی بڑی شہنشاہی سی۔ ملکہ کہنے لگی بادشاہ سانو 10 دینار نال کیڑا فرق پہ چلے۔ رات نو دو میں میاں بی بی لیٹے نہ تے ہارون رشید جنت دی سیر پہ کرے خواب دے اندر ایک محل دے دروازے تے لکھے زبیدہ خاتون اپنی بیوی دا محل سمجھ کے زبیدہ خاتون دا تے ہارون رشید جدو اندر جان لگے تے فرشتہ دھکا ماریا آکھا کدھر آکھا میری بیوی دا محل ہے تے فرشتہ کہنے لگا ایتھے او آؤندا جنہیں خریدیا ہوئے۔ ادھی رات ویلے بادشاہ ہارون رشید دی آنکھ کھلی نہ دھکے دے نال ادھی رات ویلے دوڑے دوڑے دریائے دجلہ دے کنارے آئے۔ نوجوانوں ویکھے حضرت بہلول دنا جبھی دریا دے کنارے بیٹھے نے بہلول دنا رحمت اللہ علیہ گھروں دے بنائی جا رہے ہیں۔ ہارون رشید قریب آگے کہندہ لج پالا کی پہ کر دے ہو فرمایا جنت کوٹھے پیا بنانا ہو عرض کردہ کوئی بیچ دے بھی ہو فرمایا کوئی گاہ کمیلے بیچ دے میں ہو عرض کی تھی لج پالا کنے دا بیچ دے ہو فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے ہو۔ ہارون رشید نے عرض کی تھی لج پالا آج میری بیوی نو 10 دینار دا بیچے آجے میں نو ہیرے بھر کے پیالہ پہ مانگ دے ہو۔ آپ نے فرمایا بادشاہ جیڑا سودا بیخ کے کرے انہوں مہنگا بیچنے جیڑا سودا بیخ وکا کے کرے انہوں سودا مہنگا بیچنے پتہ لگ گیا جنت
جنت دے وارث نے. اے تے میں پڑھیا قرآن ہن پڑھا حضرت میاں محمد بخش دا کلام. اچھا بولو. اجے میں تقریر شروع کرن لگا میں تو شان ولایت قرآن کے حدیث جو عرض کرنی ہے. گرامی قدر حضرات عارف کھڑی رحمت اللہ علیہ جدو ولیاں دی وراثت وال گئے نا تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے ہیں قلم ربانا قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من باوے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لیکھ مٹاوے. حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ گولڑے دا تاجدار. آپ دے دور اچھنا گجرات ایک بڑا مشہور ڈاکو سی ہوتا نام سی گامو ڈاکو. اتنا بڑا ڈاکو سی کہ شام بلے اعلان کراندہ سی کہ آج میں فلان چودری دے گھٹ دھاکہ مارن جانا جے کسے کلوں جھٹت ہے تے میں نے رو کے دکھاوے. گامو ڈاکو نے ایک دن راول پنڈی بازار چو گزر آتے حضرت پیر مہر علی شاہ صاحب دے چہرے دی زیارت ہو گئی تے انہوں خیال آیا بابا بڑا سونا ہے کہ ہوئے نا تے بابے دا مرید نہ ہو جاواں. آکے تے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہندہ بابا جی منو مرید نہیں بنا لیندے. آپ دے چہرے والے بے کے فرمان لگے تیرا نام کدھر گامو تے نے. کہنے لگا جی بابا جی میرا نام گامو ہے. فرمایا گامو بیت ہومت آ گیا پر یاد رکھی جدو کسے دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندہ ہی. انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ رکھاں گا حج بھی کراں گا زکاة بھی دے دے میں گا آج چوری میں نہیں جے چھڑنے ہیں کیونکہ عادتہ پہیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں. اے انڈیا دا شہر رامپور اتھے کا اللہ دے ولی گزرے نے حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ. آپ رامپور چے مسجد بنوا رہے شام نو مزدورہ جو مسجد بنا کے مزدوری لینا آنا نا تے بابا جی نے مسلح دے نیچے پیسوں دے ہی جانے. ایک مزدور نو خیال آیا کہ لگتا بابے نے مسلح دے تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے. عشاء دی نماز پڑھ کے جدو بابا جی گھر گئے نا تے وہ چور آ گیا وہ مزدور آ گیا انہیں مسلح اٹھایا تے کدال پکڑی تے زمین کھودن لگ پیا. ادھر فجر دی اذان ہو گئی تے ادھر پانی نکل آیا پر خزانہ نہ نکلیا. انہیں زمین برابر کی تھی مسلح بچھا کے دوڑ گیا. اگلے دن جدو مزدوری کر کے مزدوری لینا آئے نا حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ نے انہوں ڈبل دیاڑی دیتی. وہ کہندہ بابا جی میں دیاڑی ایک لائیے فرمایا تو رات بھی تے لاندہ رہا نا. پتہ چلے عادتہ پہیاں جاندی ہاں نہیں مسیطاں جو پکے چوری کر کے لے جاندے جاندے نماز پڑھیں جتی دوسرے دی آتا پہیاں جاندیاں نہیں. وہ کہنے لگا بابا جی میں نماز روزہ حج زکاة کرا گا پر آج چوری میں نہیں چھڑنی. پیر مہر علی شاہ صاحب فرمان لگے تیری شرط ہے. کہنے لگا میری شرط ہے. آپ فرمان لگے پھر ایک شرط میری بھی ہے. کہندہ بابا جی وہ کیڑی. فرمایا جا گامو جم جم چوریاں کر پر جدو چوری کریں تے ایک گل دا دھیان رکھی تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے. انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہ کریں تے بار پیا کریں. ہاتھ رکھے نہ تے ہاتھ کہنے لگا بابا جی تسی بیعت کرو تے میں نے تہاڈی شرط منظور ہے. پیر مہر علی شاہ صاحب نے کلمہ پڑھایا بیعت کیتا توبہ کرا کے فرمایا جا گامو جدو دروازے کھل گیا تے حضرت پیر مہر علی شاہ صاحب آواز دے کے فرما دے گامو جی بابا جی. فرمایا شرط یاد رکھیں. کہنے لگا بابا جی بڑی یاد ہے. نوجوانوں لاہور دے رہن والے جڑے ویلے گامو ٹریا گجرات پہنچیا ادھی رات ویلا ہو گیا آتا پہیاں نہیں جاندیاں گامو ایک گھر وچ بڑے آؤ چوری کر کے سامان چکیا ایک آرام رہ گیا اس گھر دے کمرے جی پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے. سامان سٹیا تے دوڑیا بار
تے باہر آگے کہندے شکر ہے یا اللہ پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر چ وڑیا چوری کر کے سامان چکے جانے والے باہر نکلن لگا دروازے کو لے آیا پیر میر علی شاہ نے دامن پکڑ لیا پکڑ کے فرماندے نے کم حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا پتہ چلیا ساڈے بابے جدو بدلن تے آواں تے انج کر کے بدل لیندے اے جنت دے وارث بنا دیندے لے چلنا غوث پاک دے دروازے چلو تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے تھوڑا ہو رولا بولو تو انہوں کدھر نظر ہی نہ لگ جائے اسٹیج والے تو سب بالکل نہیں بولنا تسی گھر جا کے سبحان اللہ کہہ جائے بھائی یہ مطلب نہیں تسی بولنا ہی چھڑ دے سبحان اللہ بولنا کوئی ہر بندے دے واسطہ روگے سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے ہیں دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے سبحان اللہ یا پہ نکل دی ہے جدے جدے سینہ عشق رسول دی لہرے بولے سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا مالی باغ دی مالی باغ دی راکھی کرے دا پھل کچے ہون یا پکے آئے پیر مریدہ دے سر دے رہے پیر مریدہ دے سر دے رہے بھائی پیر مریدہ دے سر دے رہے پیر مریدہ دے سر دے رہے تو نجدوں ہون جے سچے ہون بولو سبحان اللہ نوجوان کہہ رہے سن چورہ شریف دی بھی گل سنائیو تو میں نہ سناؤں میرا گزارہ ہی نہیں ہوتا کیونکہ میرا رزق تے مدینہ شریف تو براستہ چورہ شریف آؤں نا جدہ کھائیے تو میں تے چورے دے ٹکڑے تے چوریاں تے پلیاں ساری زندگی تے کیوں نہ گل کرا پیر مریدان دے بولے آجے پیر مریدان دے سر تے رہیں دے داتا پیا او داتا ہے داتا پیا غوث پاک تو بھی پہلے گزرے نے ایڈا وڈا بابا داتا پیا رحمت اللہ علیہ جد لاہور آئے نا تے آپ نے جاتی ماری تے لاہور چ دو برادریاں بڑیاں سن ایک گجر ایک بھٹی آج جڑا لاہور دا بھاٹی گیٹ ہے نا اے بھاٹی گیٹ نہیں اصل چدہ نا بھٹی گیٹ ہے آج بھی جا کے ویکھ لو تے بھٹیاں دی برادری بڑی آباد ہے داتا پیا نو خیال آیا کہ جے گجر تے بھٹی کلمہ پڑھ لیں تے سمجھو سارا لاہوری مسلمان ہے داتا پیا دی پہلی نظر پہ گئی بھٹیاں تے اے پٹیاں نو کلمہ داتا صاحب نے پڑھایا پٹیاں تے نظر پہ گئی نا تے داتا صاحب دے مریدہ نے نا بھٹی گیٹ نو حجویری گیٹ کا نا شروع کر دیتا بھٹیاں دے چودری داتا صاحب نے آکے کہنے لگے ہزاراں سال گزر گئے بھٹی گیٹ تو آڈے مریدہ حجویری گیٹ بنا دیتا ہے اینج کر کے بعد داتا صاحب نے اکھ بند کی تھی مراقبہ کر کے نا تے نگاہ اٹھا کے فرما دینے جاؤ پٹیوں قیامت تک پٹی گیٹ ہی رہے گا ویکھ لو سارا لاہور بدل گیا پر پارٹی گیٹ آج بھی پارٹی گیٹ ہی ہے یہ داتا صاحب دی کرامت ہے نا
پٹیاں نے کلمہ پڑھ لیا داتا صاحب دا اخلاق ویکھ کے واری آگئی گجراں دی مائی گجری دودھ دا مٹکا لے کے نا تے داتا پیا دے ڈیرے دے کولوں گزری تے داتا پیا نے جدو دودھ ویکھی نا مٹکی تے مائی نو کہنے لگے مائی جی آ میرے درویشہ نو بھوک لگی تے پیسے میں دے دینا تے آ دودھ دا مٹکا میرے درویشہ نو دے دیو مائی نے جدو داتا صاحب دا حسن ویکھیا نا یاد رکھو داتا صاحب امام حسن دی اولاد نے داتا صاحب حسنی سید نے داتا پیا دا حسن ویکھا تے مائی دا دل کرے دودھ دا مٹکا رکھ کے ٹر جاواں تے مائی کہنے لگی بابا جی رکھ تے جاواں پر او سامنے ہندو جوگی بیٹھا ہے او جادوگر ہے اسی ان دودھ نانا دے کے آئیے روزانہ تے ساڈیاں مجھاں دے تھانا وچوں دودھ دی بجائے خون آوندا ہے آپ نے فرمایا مائی جی اج دودھ دا مٹکا رکھ جو نا درویشاں دے بوئے تے ویکھو بندی کی ہے مائی نے کوئی کرامت نہیں ویکھی پکھا بند کر لو مائی نے کوئی کرامت نہیں ویکھی مائی نے بس داتا صاحب دا حسن ویکھیا تے دودھ دا مٹکا رکھ کے چلی گئی گھر جا کے جدو مائی دودھ بکری دا تے بجا دا دھوان لگی نا تے مائی دے پانڈے مک گئے تے مجھ چو دودھ نہ مکے اور نال دی گوانڈن ویکھ کے کہنے لگی نہیں بہنے اج تیرے گھر اتنا دودھ کتھوں نے آکھیا نواں بابا آیا وہ گوانڈن نے بھی دودھ دا مٹکا چکیا تے وہ بھی داتا صاحب دے دربار تے تیسرے گجر چکیا وہ بھی لے کے سارے گجر دودھ دے مٹکے لے کے داتا صاحب دے بوئے آگے لاہور دے سارے گجر میرے بڑے یار نے جڑے خاص طور تے شکرگڑھ والو آئے نے نا یہ میرے بڑے یار نے ہر سال میں جدو داتا صاحب دے عرس مبارک تے تقریر کرنا ہونا تے میں ویکھنا دودھ دیاں سبیلاں لگیاں ہوندیاں تے میں انہاں گجراں نو پوچھنا ایتھے کیوں آوندے ہو دودھ دیاں سبیلاں لگاون تو انہوں پتا کہ دودھ خالص نہیں ملتا تو اسی تے دودھ ہی میں نے ویکھیا میں نام بڑے دودھیاں دے لکھیں اگر تے دودھ چ پانی پاندے سن ہن پانی جی تھوڑا جا دودھ پا لیندے ہے نا اور میں گیا اپنے گھر دے قریب دودھ دی دکان تے میں نے آکھیا دودھ لے دے تو کہندا کنے والا لینا جی ایڈے پکے مسلمان وہ گجر کہنے لگے اسی صاحب رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ 200 روپے بھی دے لو تو توانو کوئی گارنٹی نہیں کہ دودھ خالص ہے کہ نہیں پر آج بھی دودھ کسے خالص پینا ہوئے تے مفت پینا ہوئے تے داتا صاحب دی سبیل تو میرا دائے تے مفت میرا دائے پتہ کیوں آؤ میں وجہ دسا مائی کہنے لگی نہیں نوائی بابا آیا سارے گجر دودھ دے مٹکے رکھے نا داتا صاحب دے دروازے تے ادھر جوگی پہ آؤ دیکھے کہ آج گجر دودھ لے کے نہیں آئے انہیں اپنے درویش نو بھیجا ہے درہ ویکھے اے گجر کتھے رہ گئے نے ادھر درویش جدو ٹوردہ ڈھونڈا گجرہ نو آیا نا کہ انہیں ویکھا داتا صاحب دے بوئے داتا صاحب بھی بیٹھے نے تے گجر بھی بیٹھے نے تے داتا صاحب توجہ پہ کر دے تے گجر پہ پڑھ دے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دی وچوں نوجوانوں جڑ ویلے ہوتا درویش آیا داتا بھی انہیں ہوتے بھی توجہ کی تھی وہ بھی اللہ ہو کردہ بیٹھ گیا انہیں تھوڑی دیر دے بعد ایک اور نوکر بھیجے وہ بھی آیا داتا بھی آنے ہوتے وال بھی توجہ کی تھی وہ بھی اللہ ہو کردہ بیٹھ گیا انہیں تیسرا بھیجے وہ بھی اللہ ہو کردہ بیٹھ گیا شاہ ویلے جو گی آپ آیا انہیں ویکھے گجر بھی بیٹھے نے ہوتے نوکر بھی بیٹھے نے سارے اللہ ہو پہ پڑھ دینے انہیں منتر پڑیا تے ہوا چڑ گیا تے داتا نو کہن لگا پاپا کہ ایڈائی ولی آجا ہواج میرا مقابلہ کر داتا بیا نے اپنی جتی اتار کے ہواج سٹی فرمایا نو ذرا زمین تے لگے آیا جے داتا دیاں جتیاں پٹا خودے سر کے بجیاں انہیں زمین تے آکے داتا دے قدم پھڑ لے کہن لگا پاپا معافی دے فرمایا جھلیا جیڑے کم تو بیان کرنے اتے میریاں جتیاں کر لیں دیا
معلوم ہویا ہوا چڑنا ولایت نہیں، ہوا چڑنا ولایت ولایت اے نہیں کہ ہوا چڑ کے وکھا دے پانی تے ٹر کے وکھا دے، ولایت اے نبی دی شریعت دا پابند ہوئے۔ اے یاد رکھو جدو کسے دے ہاتھ دیو پہلے آئے ویکھو نبی پاک دا غلام ہے کہ نہیں، سرکار دی شریعت دیا دھجیاں تے نہیں اڑاندا۔ نوجوانوں میں کدی گل سناواں، پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ علی پور سیدان دا تاجدار تے اثر دی نماز دا ویلا تے امی نو کہندے نے امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانوں میں لاواں۔ ماں سیدادی روٹیاں پی پکاندی سی، ماں جی فرمان لگے شاہ جی روٹی کھا کے جائیو۔ اس کی تھی اماں جی سفر بڑا دراڈا ہے تے اجازت ہوئے تے میں کدھر راہ وچ کھا لواں۔ ماں نے اجازت دیتی تے ٹورے تے چورا شریف چلے گئے، کتھے سیالکوٹ پسرور نارووال دا علاقہ علی پور سیدان تے کتھے ضلع اٹک دا چورا شریف۔ جڑے نوجوانہ چورا شریف دی یا بزرگاں زیارت کی تھی انہوں نے پتہ کہ چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے، اس علاقے دی زبان چونوں کسی کہندے نے، کسی بھی بابے چورے والے دی کرامت ہے کہ پتھر چو پانی پہ نکلدا ہے۔ اجے پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تھے، ادھر حضور تاجدار چورا شریف بابا جی سرکار حضرت فقر محمدی دا شہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ علیہ آپ بھی تشریف لے آئے، مرید نے مرشد دی زیارت کی تھی، قدم بوسی کی تھی، دست بوسی کی تھی، تے بابا جی فرماتے نے جماعت علی بھوک لگی ہے؟ عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے۔ بابا جی بغل چو دو گرم گرم روٹیاں نکال کے تے دے کے فرماتے نے لے جماعت علی روٹی کھا لے۔ پیر جماعت علی جا فرماتے نے میں روٹی کھائی جاواں قصیدہ پانی پیوی جاواں، نالے خیال آیا تھے چلہ کوئی نہیں تو دور کوئی نہیں، بابا جی کنا روٹیاں کتھوں لے آئے؟ بابا جی فرماتے نے جماعت علی کی بیا سوچنا ہے، عرض کی دل اج پالا میں سوچنا گرم روٹیاں کتھوں آ گئی آؤ، فرمایا چپ کر کے کھائی جاؤ کدھروں نہیں آیاں، جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آیا سیں میں ہوئی جا کے لے۔ پتہ لگیا پیر مریداں دے سر تے رہی دے اتنے ہی سنا دیں لو جی کہندے نے کلام بھی نال ہی سنا دیو تے سنا دے وہاں ایڈی ڈھلی سبحان اللہ نال نہیں سنایا جاندہ، کی کرنی ہے سبحان اللہ کو رکھ کے ساری مینوں دے دیو میں نال لے جاواں۔ ہاتھ او بندہ چکدا جڑا جاگدا بھی ہوئے تے صرف جاگدے نہیں نال زندہ بھی ہوئے، جنہیں ہاتھ نہیں چکے انہوں لنگر نہیں لین دینا بھائی، جڑا نہیں چکدا نال دا بندہ سہارا کراؤ تے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ میں نے جو پڑھیا کرنا بنن چلن تے لاشانی خدائی پیر چم دیئے بنن چلن تے لاشانی خدائی پیر چم دیئے بنن چلن تے لاشانی خدائی پیر چم دیئے نظر چورے دے بلیاں دی بڑی اکثیر ویکھی ہے، نظر چورے دے بلیاں دی بڑی اکثیر ویکھی ہے۔ جڑا میں لفظ پڑھیا نا نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھی ہے، برے صغیر دی 72 گدیاں دا پیر خانہ میرا مرشد خانہ۔ بخارا شہر تو ٹورے حضور خواجہ خواجگاں حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ، افغانستان دا شہر کابل، اتھے تبلیغی دورے تے تشریف لے آئے تھے آپ صبح صبح بازار چو گزرے، اے ہون تو آٹے گاؤں دا بازارے تے سویرے سویرے تو کسے دے مرشد گزر دے ہون تے وہ کی کرن گے پھر مرید گھیرا پالے لیں
دید کرن گے. کوئی آکھے گا حضور میرے گھر, کوئی آکھے گا حضور میرے گھر. خواجہ صاحب جدو کابل دی گلی چ گزرے نا, کابل شہر دی, تو مریدہ گھیرا پا لیا. کافران دی کوئی چھوٹی جی 10 سال دی بچی بازار جو دودھ لین آئی تھی, انہیں جدو ویکھیا نا رش, تو انہوں پتہ بچے رش ویکھن تے بھول جاندے نے گھروں کم کھڑے آئے سامنے. بچی قریب آ کے نا تے ایک بابے نو کہندی, بابا جی ایتھے کیے ہن محفل ہو رہی تے کو گزرے انجان تے پوچھے گئے تھے رش کیوں کہ اس لوگوں کہیں گے محفل ہو رہی. انہیں بچی نے پوچھا ایتھے کیے, تے بابا جی کہنے لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے, ساڑھے پیر آئے ہوئے نے. بچی کافران دی انہوں نہیں پتا پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے. کہنے لگی بابا جی آپ پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے. بابا جی کہنے لگے آ بیٹی میں تینوں وہ کھاما پیر کی ہوندہ ہے. انہیں اس طرح کر کے نہ دورو اشارہ کی تو او پیر. میرے نبی نے فرمایا الذین اذا رؤوا ذکر اللہ, فرمایا ولی او ہوندہ جنہوں ویکھے تے خدا یاد آ جائے. بچی نے جدو بابا جی حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ تاجدار نقشبندیت میرے مرشد کامل دے چہرے والے ویکھیا تے بچی نو ویکھے تے دل دی دنیا ہی بدل گئی. بچی دوڑ کے بابے دے قدمہ چاہ کے بیگی کہنے لگی بے ایڈیا سونیا وہ تو بابا کون ہے. فرمایا بیٹی میرا نام بہاؤالدین نقشبند بخاری ہے, میں بخارا شہر تو آیا. بچی کہندی حضور اے لوگ کیوں جمانے. فرمایا بیٹی میرے مرید نے نا تے اے میری زیارت پہ کر دینے. بچی کافران دی انہوں پتہ نہیں پیر مرید کی ہوندہ. کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ. آپ نے ایک کو جملے چی پورا تصوف بیان کر دیتا. فرمایا دھیے جدو کسے دے مرید ہو جائیے نا, فرق دے اوکھا ویلا آوے تے آواز ماریے تے پیر کم آ جان دے لے. بچی کافران دی کہنے لگی بابا جی اوکھا ویلا تے آئی جان دے, بابا جی اوکھا ویلا تے آئی جان دے تے منوں ہی مرید نہیں بنا لیں دے. بابا جی نے بچی نو کلمہ پڑھایا, مسلمان بنا کے مسلمان کر کے نا حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری فرمان لگے جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر تے کدے زندگی چا اوکھا ویلا آیا تے آواز ماری پھر اسی آ جاواں گے. اتنا فرما کے بابا جی بخارا شہر واپس چلے گئے. بچی گھر گئی, انہیں کسے نو نہیں دسیا کہ میں کلمہ پڑھ لے آئے. ان جو سائیاں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دے دے. میں نے سارے زمانے دے لوگ پوچھ دینے, میں نے خطبہ پوچھ دینے, نات خان پوچھ دینے, پڑھے لکھے باپ پوچھ دینے, آسی صاحب اے تساں اے شہرت کتھوں لئی, مرتبے کتھوں لئی, اے سارا کچھ لوگ توڑے نا نیوہ محبتہ کر دینے, اے کتھوں لے آجے سارا کچھ. تے میں کہنا بابا جی سائیں دی نظر سولی ہوئے نا تے رب روج بڑے دے دا ہے. میں غالباً 6ٹھی کلاس پڑھ دا سا. میرے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے میرے بابا جی سرکار تاجدار چورا شریف دی بارگاہ چ مینوں پیش کیتا. عرض کر دینے حضور میرے 3 پتر نے, پر میرا دل کردہ آ جڑا میرا پتر ہے نا یہ درمیان والے تے میرا دل کردہ میرا جانشین بنے, اے عالم دین بنے تے دنوں دعا دیو. میں نے یاد ہے کہ بابا جی نے میرے سر تے ہاتھ رکھ کے اس ویلے میرے والد صاحب نے آکھیا سی کہ آسی صاحب تواڈے پتر نو زمانہ ویکھے گا. تے بابا جی فرماندے ہوندے سن پتر جنوں کو سائیں ویکھ چھڑے نا انہوں سارے ہی ویکھ دے نے. دعا کرے کرو سائیں ویکھ چھڑے. سائیں دی نظر سوالی ہوئے رب عروج بڑے دے دے. بچی جدو بیعت ہو کے گھر گئی تے خواجہ صاحب نے نگاہ کرم کی تھی تے بچی نو بادشاہ دے محل چ نوکری مل گئی. چند دن دے بعد بچی سارے نوکران دی سردار تے ہیڈ سرونٹ ہو گئی. باقی نوکران نے حسد کی تاکہ ای بعد چاہ کے سارے دی سردار بن گئی تو ہوئے نہ تے انہوں نوکری تو معذول نہ کرائیے. بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا. جھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا. بچی روبے تے کرلاوے کہ میں چوری نہیں کی تھی. بادشاہ نے آکھیا بچی نو سزائے موت دے دیو, انہوں محال دی اوپر والی چھت تے لے جو تے دھکا مار دیو. بچی روبے تے کرلاوے پر بچی دی سنن والا ہی کوئی نہیں. این جدو سزا دا بیل آیا تے بچی دی اکھیاں تے پٹی باندھ کے تے بچی دے ہاتھ باندھ کے بچی نو جدو سیڑیاں محال دیاں چڑھاواں لگے نا تے
بچی نو بابا یاد آ گیا بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے بلامی تے اسی آ جاواں گے عقل نے آکھیا بابا کی میں آوے گا بابا تے بخارا شہر ٹر گیا ہے تے عشق نے راہبری کی تھی آکھیا تو آواز تے مار تو آواز تے مار نوجوانوں نالے بچی سیڑیاں چڑھ دیئے نالے آوازاں مار دیئے کہ آوازاں مار کے کہن دیئے وے بابا جلدی آ جاؤ وے بابا جلدی آ جاؤ میری جان چلیا جلدی آ جاؤ نالے سیڑیاں چڑھ دیئے نالے آوازاں عمر دیئے آوازاں دے کے کہن دیئے بابا تو یا کیا سی بلاوی میں آ جاؤں گا کہن دیئے بابا میری جان چلیو ذرا جلدی آ جا اجے بھی بابا نہیں آیا کہن لگی بابا جنا آیا لوگا میں نے مارنے نے انہا سنیا دا پیر کوئی نہیں اجے بھی بابا نہیں آیا بچی محل دی چھت دے آ گئی آواز دے کے کہن لگی وے بابا ایک باری آ جاؤ یہ ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندائی اجے بھی بابا نہیں آیا لوگاں نے جڑے بلے محل تو دھکا مارے آؤ بچی زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری دیکھیں لگی انہیں آ جا اجے بھی بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی پر جب تو زمین تے ڈگنے لگی کسے دے ہتھا نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے بیکھے آؤ اگے خواجہ بہاؤدین کھڑے نے کہن لگی وے بابا بخاریوں ایٹی جلدی کیویں آگے آئی فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پیرا کہ تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا چبارے تو آ سکنی تے میں بھی بخارے تو آ سکنا با پیر باہو نے فرمایا سہ کواں تے میرا مرشد وسے پر میں نو بیچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لون لون دے وچ وسے ہو نوجوانوں جدو یاد او حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے 6 نوجوان ولی بن گئے نا ولائے دی منزل تے پہنچے تھے وقت دے بادشاہ دقیہ نو اس نو پتہ لگیا کہ انہا کلمہ پڑھ لے انہیں حکم دیتا انہا نوجوانوں نو قتل کر دے وہ نوجوان راتوں رات جدو بستی جو نکلے تھے کہ چھوٹا جا کتا انہا دے پیچھے لگ گیا سرخ رنگ دا مفسرین فرماند نے چھوٹا جا کتا ایک ولی نے مڑ کے بیکھیا تے کتا پیچھے آ رہے تے کتے نے دھتکار کے کہنے لگا کتے آ تو بھونکنا ہے تیرے بھونکنا جے کو فوجی یا پولیس والا اٹھ گیا تے گرفتار ہو جاما گے تے سولی اساں چڑھ جانا تو بھونک دے رہنا ہے تے کتا ولی والے بیکھ کے کہنے لگا میں ہے تے کتا وہاں پر میں ولیاں نو نہیں بھونک دا ہے کتا پر ولیاں نو نہیں بھونک دا کہنے لگا جی کدے منو بھی نال لے جو پڑھا بھائی کتا بول کے کہنے لگا منو نال لے جو نہ میں پونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاواں نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخشے آ جاواں کہنے لگا جی میں نہیں پاؤں گا میں نال لے جو ولی انہوں نال لے گئے تے او باہر ایک غار سی تے غار اچھ جا کے ولی آرام کرن لگ پے تے کتا باہر لیٹ گیا تے ولی غار دے اندر لیٹ گئے قرآن مجید اچھ اللہ کریم نے فرمایا کہ ولی تقریباً 309 سال ستے رہے کنے سارے بولو کتنا 309 سال ولی ستے رہے کتا باہر ستا رہا 6 مہینے بعد فرشتے آکے تے ولیاں دی کروٹ بدل جاندے نے کدھر ولی تھک نہ جانے تے او جدو فرشتے ولیاں دی کروٹ بدل کے گزر دے نے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے نے ذات دا کتا تے
کروٹ فرشتے پہ بدل دے. قرآن مجید اللہ نے فرمایا جب سورج گزردا ولیاں دے سامنے آندا تے تھوڑا جا ادھر ہو کے گزردا کدھر ولیاں نو دھوپ نہ لگ جاوے, کدھر ولیاں نو دھوپ نہ لگے. مفسرین فرماتے نے کتا قیامت نو جنت چ جاوے گا. حالانکہ جانوراں نے جنت چ نہیں جانا, مگر مفسرین نے فرمایا تقریباً 6 بعد نے لکھا 9 جانور جنت چ جاون گے. قیامت نو اللہ جانوراں نو فرمائے گا مٹی بن جاؤ, جانور مٹی بن جاون گے. تے کافر جدوں ویکھن گے کہ جانور مٹی ہو گئے تے کافر کہن گے یا لیتنی کنت ترابا, کاش اج اسی بھی مٹی بن جاندے, اسی دوزخ وچ نہ جاندے. کتا جنت چ جاوے گا. پڑھا قرآن, اچھا بولو. اللہ کریم نے رضا فرمایا وقلبہم باسط ذراعی بالوسیل. سویرے کتے نو بیٹھے کدھر ویکھا جے کتا دی عادت ہوندی ہے جدوں بیٹھدا نا تے کتا اپنے بازو بھی اگے کر لیندا تے پاؤں بھی اگے کر لیندا. قرآن مجید چ اللہ نے کتے دی اوہی ادا ارشاد فرمایا وقلبہم باسط ذراعیہ بالوسید, فرمایا انہاں دا کتا انہاں دے بوے تے بازو پھیلا کے بیٹھ گیا. کی نا پنڈ دا اصل گرو کے والے ہو. ان جو کتے نے دسیا کہ ولیاں دے بوے آئیے نا تے آکڑ کے نہیں آئی دا. سبحان اللہ, انہاں دے بوے تے عاجزی کر کے تے بازو پھیلا کے آئی دے. ہن تسی پڑھے لکھے پوچھو گے آسی صاحب ہووے کتا تے جاوے جنت وچ. میں نو آسان کر کے عرض کراں, ساڈے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے, حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ. آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا. جدو ٹرین چلی تے چیکر آیا نا ٹکٹ چیک کرنے واسطے تے میں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا, یا تے میں 11 گنا جرمانہ کرے گا, یا ٹرین چ اتار دے گیا تو یا گرفتار کرا دے گا. آپ فرماتے ہیں جدو چیکر قریب آیا تے میں ٹرین دے ڈبے چ جھاتی ماری کو واقع بندہ ہی مل جائے. آپ فرماتے ہیں میں دیکھا تھے کہ بڑا سونا جب بابا سیٹ تے بیٹھا تھے. بابا کون ہے؟ تاجدار چورا شریف. حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ میرے سائیں لجپالن دے دادا جانتے مرشد کامل تے نال آپ دا خادم بیٹھا ہے. ادھر چیکر قریب آ کے کہنا مولوی جی ٹکٹ, تے آپ فرماتے ہیں میں انہاں نال ہاں. میں بولو ہی نہیں, میں انہاں نال ہاں. چیکر جدو بابا جی سرکار دے قریب گیا تے کہندا بابا جی ٹکٹ آپ نے 3 ٹکٹاں چیک کرائیاں. او تے چلا گیا تے آپ فرماتے ہیں میں قریب آ کے تے پوچھا بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں 3 چیک کرائیاں نے. ہنس کے فرماتے ہیں میں نے پتا سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے. پیر افتخار الحسن شاہ زیدی فرما دینے میں دنیا دیا کہ میں نہ نالا انہوں نے میں بچا لیا جدو قیامت دن آوے گا ادھو بھی نہیں جی بچا لینا صبح آس والے ہو نوجوانوں قرب و جوار دیانا والے ہو وہ کیسا منظر ہوئے گا قیامت لوگ ٹولیاں بنا کے جنت والے جان گے وہ کتا بھی جنت والے ٹورے گا کہ فریدے انہوں جنت دروازے جے پوچھن گئے او ذات دیا کتیا جنت والے کدھر آ رہے ہیں تے کتا آکھے گا ہٹ جاؤ میں نہیں بولے جیڑا اپنے مرشد والا مرشد تصور کر گیا کہ میں اونا